بسم الله الرحمن الرحيم. الحمد لله العلي الكبير المتعال، والصلاة والسلام على صاحب الشرف والكمال، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين. أرسله الله بالحق بشيرا ونذيرا، ودائيا إلى الله بإذنه، وسراجا منيرا. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على محمد وعلى آل محمد، كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم، إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم، إنك حميد مجيد. سبحانك لا علم لنا إلا ما علمتنا، إنك أنت العليم الحكيم. أما بعد، فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الذين آمنوا وتطمئن قلوبهم بذكر الله، ألا
بذكر الله تطمئن القلوب. وقال الله تبارك وتعالى فاذكروني أذكركم واشكروا لي ولا تكفرون. يا إلهي جب تک میرے جسم میں جان رہے میری یہ تمنا ہے کہ میرے لب پہ تیرا قرآن رہے. الہی تو رحیم ہے تو کریم ہے اللہ تیری ذات سب سے عظیم ہے تو کرم اپنا عطا مولا تیرے کرم پہ ہم کو یقین ہے. منہ دیکھ لیا آئینے میں تو جو منہ دیکھ لیا آئینے میں پر داغ نہ دیکھا سینے میں اور دل ایسا لگایا جینے میں مرنے کو مسلمان بھول گئے اغیار کا جادو چل بھی چکا ہم ایک تماشا بن بھی گئے آپس میں تو لڑنا یاد رہا اور دشمن کو مٹانا بھول گئے. اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم کما تحب وترضا. تھوڑی جی آواز کھولو. بات شروع کرن تو پہلے حضور دی شان اندر ایک نعت پھر انشاءاللہ بات چلے گی. جے کرنا دیدار مدینے والے دا بن جاتا بے ادار مدینے والے دا جے کرنا دیدار مدینے والے دا بن جاتا بھی ادار مدینے والے دا تیرے حج نماز روزے بندیا کس کارے تیرے حج نماز روزے بندیا کس کارے جے نہیں دل وچ پیار مدینے والے دا بن جاتا بھی ادار مدینے والے دا جے کرنا دیدار مدینے کچھ بولو اللہ تینوں سارے مدینے لے جائے اللہ مکے لے جائے جڑا بولدا نہیں اوتھے ہی رہ جائے امیر غریب تے گورا کالا جو بھی ہے امیر غریب تے اے گورا کالا
جو بھی ہے ہر کوئی حبدار مدینے والے دا بن جاتا بھی ادار مدینے والے دا عرش فرش تے مشرق مغرب جگ سارا عرش فرش تے مشرق مغرب جگ سارا ہر پاسے پرچار مدینے والے دا بن جاتا بے ادار مدینے والے دا سامعین محترم واجب الاحترام بزرگوں بھائیوں عزیز قابل قدر نوجوان ساتھیوں پردے اندر بیٹھ کے سننے والی معززات مکرمات عزت مند میری اسلامی روحانی ماؤں اور بہنوں منڈی عثمان والا دے غیور باشعور باوقار مسلمانوں اس مسجد ابو بکر رضی اللہ تعالی عنہ دی زندہ دل انتظامیہ اور زندہ دل خطیب و امام دعا ہے اللہ سبحانہ و تعالی ساڈی سب دی حاضری نو اپنی بارگاہ عالی اندر شرف قبولیت عطا فرمائے ساڈا مل بیٹھنا سننا سنانا اللہ ذل جلال ساڈی بخشش اور نجات دا ذریعہ بنائے جس طرح اج اللہ دی توفیق نال اللہ دی رحمت نال 8 مارچ 2016 دے پروگرام اندر کٹھے ہاں اللہ انج جنت کٹھے ہاں فرمائے حوض کوثر تے کٹھے ہاں فرمائے اور محبوب دے خوشبودار ہتھاں چوں اللہ جامع کوثر نصیب فرمائے جنہ دوستاں نے احباب نے اتنا خوبصورت انتظام اور اہتمام کیتا ہے اللہ پاک پوری جماعت نو حاجی غلام رسول صاحب حاجی محمد اقبال صاحب مولانا عظمت اللہ صاحب اللہ پاک انہاں دی محنتاں نو قبول فرمائے اور تہاڈا چل آنا اللہ ذریعہ نجات بنائے میرے ذمہ جو عنوان لگایا گیا میں انشاءاللہ اسے عنوان تے ہی لب کشائی کراں گا درد دل نال دعا فرماؤ اللہ پاک شرع صدر نال حق اور سچ بیان کرن دی توفیق عطا فرمائے حضرات اس دنیا اندر بڑے بڑے دکھی لوگ موجود نے بڑے بڑے پریشانیاں دے ستائے لوگ موجود نے کئی بچارے اولاد دے ستائے روندے نے کئی کاروبار دی وجہ تو پریشان کوئی بیماریاں دے ستائے کوئی کیساں دے الجھائے حضرات کئی بچارے سویرے اٹھدے نے تے روندے نے کئی رو رو کے سوندے نے کئی اٹھدے نے تے روندے نے اور کئی بچارے دکھان دے مارے رو رو کے سوندے نے اللہ اگر کوئی دکھی آئے تو سکھ دے دے کئی بار ایسا ہوندا ہے کہ دکھ اور پریشانی انسان تے اتنی غالب آ گئی کہ بندہ بے ساختہ موت نو سینے لان واسطے تیار ہو گیا کہندا یا اللہ اسی دکھی زندگی نالوں مر جاواں تے چنگا نہ دن نو سکون ملدا ہے نہ رات نو چین ملدا ہے رات بھی پریشانی اندر دن بھی پریشانی اندر پھر رو کے کہندا اللہ اسی زندگی نالوں موت مل جائے حالانکہ موت منگنی نہیں چاہی دی ہاں جے موت منگنی ہوئے تے اللہ تو شہادت دی موت منگیا کر کیونکہ شہید نو اللہ بائی پاس جنت دا داخلہ عطا فرمائے گا شہید دے واسطے اللہ جنت دا سپیشل کار جاری فرمائے گا
اللہ اکبر کبیرہ۔ اسی واسطے میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا پروانہ، شمع رسالت دا پروانہ، جناب سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ، اللہ پاک لو دستے سوال دراز کریا کر دے، اللہ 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 اللہم ارزقنی شہادتا فی سبیلکا وجعل موتی فی بلد حبیبکا۔ اللہ سونے موت نے آنا ہی آنا ہے، اے میرے کریم مولا اے تے تیرا اٹل فیصلہ ہے، اللہ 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 اے تے مولا سونے تیرا اٹل فیصلہ ہے، موت نے آنا ہی آنا ہے، جیڑا دنیا تے آیا انہیں سدا بیٹھا نہیں رہنا، ایک ویلا آنا ہے موت دا پیالہ پی کے دنیا تو جانا ہی جانا ہے۔ اللہ سونے جدو دنیا تو جانا ضرور ہے، اے دے اندر شک کوئی نہیں، اللہ پھر تیرے واسطے مشکل نہیں، اللہ جدو موت ہے تے شہادت دی موت عطا کر دے۔ جناب عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ، اللہ پاک لو دعا کریا کر دے، اللہ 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 عرشاں والے موت شہادت دی عطا کر دے، اور تیرے واسطے مشکل نہیں، اللہ شہر مدینہ در موت عطا کر دے۔ اللہم ارزقنی شہادت فی سبیلکا وجعل موتی فی بلد حبیبکا۔ اللہ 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 اے عرشاں والے ربا، آخر موت دا پھیرا پینا ہے، دنیا چھوڑنی پینی ہے، اللہ موت شہادت دی عطا کر دے، نبی پاک دے شہر مدینہ اندر موت نصیب فرما۔ اللہ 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 حضرات میں عرض کر رہے ہیں، اساں جدو بندہ پریشان ہو جاندا ہے کہندا میں مر جاواں تے چنگا موت آ جائے، لیکن اللہ والا کی کہندا ہے، تو سوچو تو جو فرماؤ ذرا، اللہ والا کی کہہ رہا ہے، دنیا میں اکتا کے کہتے ہو کہ مر جائیں گے، اللہ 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 دنیا دے دکھی لوگو، پریشانیاں دے ستائے لوگو، آؤ ذرا توجہ نال بات سننا، اللہ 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 صاحب دل کی کہہ رہا ہے، دنیا میں اکتا کے کہتے ہو کہ مر جائیں گے، اللہ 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 مر کے بھی اگر چین نہ آیا تو کدھر جائیں گے، مر کے بھی اگر چین نہ آیا تو کدھر جائیں گے، پریشانیاں دی وجہ تو کہندا ہے، اللہ سونے موت آ جائے، اللہ میں دنیا تو چلا جاواں، اللہ اللہ اللہ۔ لیکن مسلماناں جے مرن تو بعد بڑے شک بڑے عذاباں دا لقمہ بن گیا، جے موت آن تو بعد عذاب قبر دا شکار ہو گیا، جے موت آن تو بعد بڑے بڑے عذاب مسلط ہو گئے، پھر کی جواب دیں گا، پھر کدھر جائیں گا؟ آجا مسلمان نہ، میں عرض کرنا چاہنا، دنیا تو جاؤ تے اس انداز اندر جاؤ، دنیا تے رہو تے ایسی زندگی گزارو، اللہ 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 او بندیا، مندی سمان والے والے اردا گرد تو پورے علاقے جوانے والو، جدو دنیا تو جاؤ نا اس انداز اندر جاؤ، جدو موت آئے تے اللہ جنت دے دروازے کھول دے۔ ادھر موت آئی بندہ بیماریاں تو چھٹ گیا، ادھر موت آئی بندہ کیساں چ نکل گیا، ادھر موت آئی بندہ پریشانیاں چ چھٹ گیا ہے، ادھر موت آئی بندہ ٹینشناں تو بچ گیا، ادھر موت آئی بندہ پریشانیاں تو نکل گیا۔ اللہ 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 کتے ایسا نہ ہوے، ادھر موت آ جائے ادھر عذاب قبر شروع ہو جائے۔ مسلمان اللہ دی، اللہ پاک دی زمین تے ایسی زندگی گزاریا کر، ایسی سونی زندگی گزاریا کر، ایسی دین والی زندگی گزاریا کر، ایسی نیکی والی زندگی گزاریا کر، جدو تیرا دم نکلے تیری جان نکلے عرش مولا تو آواز آئے، یا ایتھا النفس المطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیۃ۔ اللہ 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 فادخلی فی عبادی وادخلی جنتی۔ مسلمانہ جدو موت آئے آخری وقت آئے، ادھرو تیری روح نکلے ادھرو تیری جان نکلے نا، ادھرو آسمانہ تو اعلان ہو جائے، آجا آجا میرے ذکر نال اطمینان پان والی روح، آجا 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 میری یاد اندر بہلائی جان والی روح، آجا آجا میری یاد اندر میرے ذکر دے نال تسکین پان والی روح، آجا۔ اللہ اکبر کبیرہ، آجا تیرا رب تیرے تے بڑا
بڑا راضی ہے، او نماز پڑھن والے آ، او روزے رکھن والے آ، صدقے خیرات کرن والے آ، اپنے مال دی زکات دین والے آ، اللہ پاک دے کعبے دے حجمرے کرن والے آ، اللہ پاک دی مخلوق نال پیار کرن والے آ، دکھیاں کمزوراں ماڑیاں دا سہارا بن والے آ، پہنا پراواں نال محبت کرن والے آ۔ اللہ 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 آوازاں کی آ رہی نے، یا ایتہا النفس المطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ۔ میرا رب اعلان کردا ہے، آجا میری یاد اندر بہلائی جان والی روح، لوٹ اپنے اللہ ول، اس عالم اندر کہ تو اللہ تے راضی، اللہ تیرے تے راضی ہے، اس حال اندر کہ تو اللہ تے راضی، اللہ تیرے تے راضی، سبحان اللہ سبحان اللہ۔ اور میرا اللہ راضی ہو کے اعلان کی فرما رہا ہے، فادخلی فی عبادی وادخلی جنتی۔ اللہ اکبر کبیرہ، میرے نیک ولی اندر شامل ہو جا، میرے نیکوکار بندے اندر داخل شامل ہو جا، میرے جنت دیا باغ اندر داخل ہو جا۔ اللہ اکبر کبیرہ، او مرن دا مزہ تے آیا نا، ادھرو جان نکلی، بندہ پریشانیاں تو نکل گیا، بندہ پریشانیاں دی دلدل چ نکل گیا، اگے جنت دے دروازے کھل گئے، قبر جنت دا باغ بن گئی، جنت دا بسرا بچھا دتا گیا، جنت دا سوٹ پہنا دتا گیا، جنت دا دروازہ کھول دتا گیا ہے۔ اللہ اللہ اللہ، مسلمان سن ذرا جڑی بات میں سمجھانا چاہنا، کہ دکھاں دا علاج کی ہے، پریشانیاں دا علاج کی ہے، دکھ آ جائے پریشانی آ جائے، اللہ پاک دا ذکر چھیڑیا کر۔ میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، میں قربان جاوا، نبی پاک دا نام نامی آئے، محبت دا مظاہرہ کریا کرو، تات میں پیار نال کہنا چاہنا، آقا تے درود تے سلام پڑھی ہر کھڑی، ہر صبح شام پڑھیے، کھل کے کہو سبحان اللہ، سونے تے درود تے سلام پڑھیے ہر کھڑی، ہر صبح شام پڑھیے، پڑھیا درود تے بلاواں ٹل گئیاں، پڑھیا درود تے بلاواں ٹل گئیاں، کملی والا آیا تے بہار مل گئیاں، مکے غم خوشیاں ہزاراں مل گئیاں، مکے غم خوشیاں ہزاراں مل گئیاں، کملی والا آیا تے بہار مل گئیاں۔ اللہ اللہ، غم دا اندھیرا سارا دور ہو گیا، دل چ اجالا نور نور ہو گیا۔ اللہ سونا سارے ٹینشن تو بچائے، اللہ سارے پریشانیاں تو بچائے، اللہ ہر دکھ مصیبت بیماری پریشانی کاٹے تو بچائے۔ اللہ اللہ اللہ، غم دا اندھیرا سارا دور ہو گیا، دل چ اجالا نور نور ہو گیا، جنہ دیاں سونے نال، جنہ دیاں آقا نال تارا مل گئیاں، کملی والا آیا تے بہارا مل گئیاں۔ آؤ اج ذکر حبیب کریے، اپنا بلندی تے نصیب کریے، جنتاں نو جاون لئی اے راواں مل گئیاں، کملی والا آیا تے بہار مل گئیاں۔ حضرات میں عرض کرنا چاہنا، میرے تیرے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم، کدے بیٹھے آ بیٹھے طبیعت بے چین ہو جاندی، طبیعت بے قرار ہو جاندی، میرے پاک نبی فرمایا کر دے، او میرے بلال، بلال چل اذان کہ نماز پڑھیے، ارحنا بسلام،
بلال یار اذان کہ نماز پڑھیے دل نو سکون ملے. آمنا دلال فرما دے نے میرے دل نو سکون نماز نال ملدا اے, میرے دل نو تسکین نماز نال ملدی اے. او دنیا دے دکھی لوگو سن لو, پریشانیاں دے ستائے لوگو سن لو, ٹینشناں دے ستائے لوگو سن لو, آ جاؤ اللہ دی نماز قائم کر لو. میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا قرۃ عینی فی الصلاۃ, میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا نماز میری اکھاں دی ٹھنڈک ہے. پتا چل رہا ہے مسلمان نماز تیرے میرے دکھ دا علاج ہے, نماز پریشانیاں دا علاج. اللہ اللہ اللہ, او لوگوں سنو دکھاں دا علاج کیے, میں صدقے جاواں قربان جاواں. میرے پاک نبی جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تشریف فرما نے, ایک پردے دار بی بی آئی ہے, میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم دے کولے خاتون آئی, آ کے بڑی فکر مندی نال عرض کر دیے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم, آقا جی میں بڑی دکھی آ رہی ہاں, اللہ دے محبوب جی میں بڑی پریشان ہاں. اللہ اللہ اللہ, آپ نے فرمایا بی بی کی پریشانی آ گئی ہاں؟ عرض کر دی یا رسول اللہ میرے سر دا تاج ابو سلمہ شہید ہو گیا ہے, میرے سر دا تاج جدائی دے گیا. آقا جی جدو دا ابو سلمہ جدائی دے گیا ہے رات بھی پریشان رہنی ہاں, دن بھی پریشانی اندر گزرتا ہے. اللہ اللہ اللہ, آقا جی تے مینو بھی پتا ہے بندے دنیا تے آندے بھی رہندے, بندے دنیا تو جاندے بھی رہندے, آخر اللہ پاک دا نظام ہے نا. اللہ اللہ اللہ, کوئی اج ٹریا کوئی کل جاوے, توجہ فراؤ توجہ فراؤ, کوئی اج ٹریا کوئی کل جاوے, اے دنیا آنی جانی اے, اج ٹر دے ویکھے لوگاں نو کل واری تیری آنی اے. اللہ اللہ اللہ, ایتھے بیٹھ سدا نہ رہنا ای, اپنے بچے اندر خوشیاں دیاں زندگیاں گزارن والے آ, اپنے کاروبار اندر مگر رہن والے آ, زمین مربے اندر جا کے اللہ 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 باغو باہر ویکھن والے آ, فیکٹری کارخانے دیا مالکا سن لے, ایتھے بیٹھ سدا نہ رہنا ای, ایتھو ایک دن چلنا پینا ای, اے زندگی تیری مک جانی, ایدی جھوٹی کوڑ کہانی ہے, کوئی اج ٹریا کوئی کل جاوے, اے دنیا آنی جانی ہے. اللہ اللہ اللہ, بی بی ام سلمہ نبی پاک نرسا کر دیا نے, آقا جی میرا خامت فوت ہو گیا, میرا خامت شہید ہو گیا ہے, سونے ابو سلمہ جدو دا جدائی دے گیا ہے, رات بھی پریشانی اندر, دن بھی بے قراری اندر, آقا جی او میرا خامت ایڈا کرما والا سی, ایڈا چنگا میرا میاں سی, ایڈا چنگا بندہ سی, آقا جی دو تے خلاق کی بڑھ اللہ نے وکھرا بنایا, او دی تے سیرت اللہ پاک نے نرالی بنائی, جدو دی شادی ہوئی کدے کوئی نچاکی والا معاملہ نہیں بنیا, او میرا خیال رکھ دے میں انہاں دا خیال رکھیا کر دی, او میرا احساس کر دے میں انہاں دا احساس کر دی, آقا جی کدے کوئی جھگڑا نہیں, کدے کوئی نچاکیاں نہیں, آقا جی جدو دا میرا خامت دنیا تو ٹر گیا ہے, دن بھی پریشان رات بھی پریشان رہنی ہاں, تواڈے کول آئی ہاں دعا کر دیو اللہ پاک میری پریشانیاں دور کر دے, اللہ تواڈیاں سارے دیاں پریشانیاں دور کر دے. اللہ سامعین و سامعات, جتنے میرے بھائی میری بہنوں سننے واسطے آئے, اللہ جی میں مسافر دعا کرنا انہاں سب دیاں پریشانیاں دور کر دے. حضرات جو بات میں عرض کرنا چاہنا, اللہ اللہ اللہ, میرے محبوب صلی اللہ علیہ وسلم کو دعا یاد کر لیے, اللہم اجرنی فی مصیبتی واخلف لی خیرا منہا. اللہ اللہ اللہ, اپنے مالک دا کنڈا کھڑکا دیا نے, اپنے مالک نو دکھڑے سنا دیا نے, سجے کھبے بیٹھنے والو, میرے سامنے بیٹھنے والو, اللہ اللہ گلری تے بیٹھنے والو, غور نہ سننا ذرا, میں تہاڈا ٹائم ضائع کر نہیں آیا, تساں بھی خدا را میرا ٹائم ضائع نہ کرنا, میرے سامنے بیٹھ کے سننے والو ذرا محبت نال سننا, عقیدت نال سننا. اللہ اللہ اللہ, میرے پاک نبی دی دسی دعا یاد بھی کر دیے, صبح بھی منگدی رات بھی منگدی نے, نالے دعا منگدی نالے سوچ دیا نے, ابو سلمہ تو بہتر کون ہوئے گا. اللہ
هم اجرني في مصيبتي واخلف لي خيرا منها. اللہ ویکھ لے میں کنی دکھیاں، اللہ ویکھ لے میں کنی پریشان ہاں، اللہ جی ویکھ لے کنا وڈا دکھان پہ آئے، اے میرے عرشاں والے ربا میں تیرا کنڈا نہ کھڑکاواں تے کیدا کھڑکاواں، اللہ جی میں دکھڑے تینوں نہ سناواں تے کنوں سناواں، اے اللہ سونیا کون دکھاں دے دکھڑے دکھیاں دے دکھڑے سن والا، کون پریشانیاں دور کرن والے، اللہ جی میری پریشانی دور کر دے، اللہ مصیبت دور کر دے، اللہ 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 واخ خیرا منہا، اللہ کوئی نعم البدل بہتر عطا فرما، کوئی نعم البدل، کوئی نعم البدل سر دا سہارا عطا فرما، کوئی نعم البدل عطا فرما، بی بی ام سلمہ نالے پڑھ دیاں نے نالے مانگ دیاں نالے سوچ دیاں نے، ابو سلمہ تو چنگا کون ہو سکدا ہے، او دا تے اللہ نے اخلاق ہی وکرا بنایا سی، او دا تے اللہ دی تے اللہ نے سیرت وکری بنائی سی، اللہ اللہ اللہ، مگر لوگوں مانگ دیا رہیاں کدے کولو، اللہ کولو مانگ دیا رہیاں، سانو کدے کولو منگنا چاہیدا ہے، اللہ تو منگنا چاہیے دائے، اللہ فرما دے او بندے آتنو منگن دا وال نہیں آیا، میں تو عطا کر دائی رہنے ہیں، مانگتے سہی مانگتے سہی، اے میں مانگ جی میں میرے نبیہ مانگیا، اے میں مانگ جی میں میرے پیارے مانگیا ہے، اللہ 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 اس مالک کو مانگیا کرو، اللہ سمد اچھی کہو پھر کہو اللہ سمد، توجہ اللہ سمد اچھی شان والیا، اللہ سمد اچھی شان والیا، اللہ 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 سمد اچھی شان والیا، تو کر دے کرم دو جہان والیا، اس مالک تو مانگ دیا رہی ہیں، اس شہنشاہ تو مانگ دیا رہی ہیں، اللہ پاک نے اپنی بندی دیا دعاوں قبول کر لیا، اللہ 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 ایک ویلا آیا، اللہ پاک نے قدرت دے کاغذات تے فیصلہ کر چڑیا، اے میری بندی ام سلمہ تو تے سوچ نہیں ابو سلمہ تو بہتر کون ہوئے گا، ہن میں تینوں دی بیوی بنان والا، او دی عزت آبرو بنان والا، جی دے جیسا پوری کائنات اندر میں پیدا ہی کوئی نہیں فرمایا، جی دے ورگا میں پوری دنیا تے پیدا کوئی نہیں فرمایا، کون ہے اللہ اللہ اللہ، جی دے حسن تے رب وی ناز کرے، جی دے حسن تے رب وی ناز کرے، او دے نال کیڑا پرواز کرے، تاہا یاسین مزمل دے پا رب کول لقب تے شان آیا، کائنات دا بن کے امام آیا، کائنات دا سونا امام آیا، جید حسن دی جگ وچ تم پہ گئی، سارے نبیان دا سلطان آیا، کائنات دا بڑھ کے بیٹا چنگا وے باپ تریفہ کردائے، بیٹی لائق ہوئے ماں تریفہ کردیے، بہو چنگی ہوئے سسورا تریف کر دے نے، جوائی چنگا ہوئے سسرال والے تریف کر دے، گوانڈی چنگا ہوئے گوانڈی تریف کر دائے، بیلی چنگا ہوئے یار تریف کر دائے، شگرد محنتی ہوئے استاد تریف کر دائے، استاد محنتی ہوئے شگرد تریفہ کر دائے، مگر میں دیاں تریفہ کر رہے ہیں، جی دیاں جگ بھی تریفہ کر دائے، رب بھی تریفہ کر دائے، او کون ہے میرا کملی والا ہے، اللہ اللہ اللہ، ودے حوصلے کل کمزوراں دے، ٹٹ زور گئے شاہ سوراں دے، سونا دکھیاں نوں گل لان آیا، کائنات دا بن کے امام آیا، کون امام آیا، اللہ اللہ، جی دے تذکرے قرآن کردا ہے، وما ارسلناک الا
رحمت للعالمین. میں قربان جاوا مسلمانوں, بی بی ام سلمہ اللہ کو مغدیا رہی ہیں. اللہ پاک نے اپنے آخری نبی دی عزت آبرو بنا چھڑیا ہے. اللہ پاک نے فیصلہ کر چھڑیا, اے میری بندی ام سلمہ, او میرا ذکر کرنے والی میرے دروازے تے آ کے اپنے دکھڑے سنان والی ہے, مینوں اپنی پریشانیاں سنان والی ہے. اج تو بعد ام سلمہ تیرا نام ہوئے گا, تیری کنیت تے نام ہوئے گا, ام المومنین تیرا مقام ہوئے گا. اللہ پاک نے نبی پاک دی بیوی بنا کے کائنات دے مومنہ دی ماں بنا چڑھے آئے. میں قربان جاواں مسلمانوں, تے بی بی ام سلمہ رضی اللہ تعالی عنہا, او ایک نبی پریشان ہو گیا, ایک نبی تے دکھ آ گیا, اے نبی کون ہے؟ جناب سیدنا یعقوب علیہ الصلوۃ والسلام نے اس نبی دا لال گم ہو گیا سی, اس نبی دا لال گم ہو گیا, بیٹا یوسف گم ہو گیا. رات بھی روندے پتر دی یاد اندر, دن بھی روندے پتر دی یاد اندر. اللہ جی او میرا لال کدو ملے گا جی دیا یاداں نے تڑپا چھڑے آئے. اللہ او میرا یوسف کدو آئے گا جی دے پیار نے تڑپا چھڑے آئے. اللہ اللہ اللہ, رات بھی دعاواں کر دے, دن بھی دعاواں کر دے. اللہ اکبر کبیرہ. حضرات گرامی ذرا توجہ فرماؤ نا, بیٹے یوسف دی تلاش دیا دعاواں کردے جا رہے نے, اکھیاں چانسو برستے جا رہے, اکھیاں دا نور جا رہے. ایک ویلا آیا, ایک پتر تلاش کردیا کردیا دوسرا بھی ہتھوں کٹ بیٹھے. بنیامین ٹوپے دے کیس اندر, پیالے دے کیس اندر مصر پکڑے آ گیا. مسلمانوں میں بات لمبی نہیں کرنا چاہتا, پورا واقعہ سنانا مقصد نہیں ہے. اللہ اللہ اللہ, پہلے یوسف گم ہو گیا, پھر سارے بولو بنیامین کیویں گم ہویا ہے. عزیز مصر نے بلایا, پہچان لیا میرا چھوٹا ویر, پیالے دا بہانہ بنایا. اصل گل ہے وے جناب یوسف علیہ السلام, بنیامین اپنے کو رکھنا چاہتے سن, پیار کرنا چاہتے سن, راز و پیار دیا گلا کرنیا چاہتے سن. اللہ اللہ اللہ, بیٹے آ کے کی کہندے, ابو جی تیرے بیٹے بنیامین نے چوری کر لی. او مصر اندر عزیز مصر دا پیالہ چوری کر لیا, او چوری دے کیس اندر پڑیا گیا. اللہ اللہ اللہ, نبی دے دل تے چوٹ لگی, پرانے زخم تازہ ہو گئے, تے کہندے کی نے. اللہ اللہ, قال بل سولت لکم انفسکم امرا. فصبر الجمیل عسى الله ان ياتيني بهم جميعا. او میرے بچو, میرا لال چوریاں کرن والا نہیں, میرا پتر چوریاں کرن والا نہیں. میں اپنے لال دیاں تربیتاں چوراں والیاں تے نہیں کیتیاں. اللہ اللہ اللہ, لگدا ہے میرے بچو کوئی چال چل آئے ہو, کوئی چال چل آئے ہو. او میرا لال چوریاں کرن والا نہیں. او میری قوم دے جوانوں, سونے کم کریا کرو, پیڑے کم کر کے ماپیاں دی جد نو لیک نہ لایا کرو. او میری قوم دے جوانوں, پیڑیاں حرکتاں کر کے ماں باپ دی بدنامی دا باعث نہ بنیا کرو. او میری قوم دیو بیٹے ہو بیٹی ہو. اللہ اللہ اللہ, ایسا قدم نہ اٹھانا جدنا تیری باپ دی عزت, تیری باپ دی عزت دی چادر نو داغ لگ جائے, تیری اماں دی چادر نو داغ لگ جائے. اللہ اللہ اللہ, ایسی حرکت نہ کر بیٹھنا, ایسا قدم نہ اٹھانا. او کم کریا کرو جدنا تیرے ماں باپ دی عزت ہوے, تیرے ماں پیو نو سلام ہوے. اور جنہ دے بیٹے قرآن دے کاری, جنہ دیاں بیٹیاں قرآن دیاں حافظہ, جنہ دے بیٹے دین دے مبلغ تے خطیب نے, اللہ جاندا دنیا انہاں دے ماں باپ نو بھی سلام کر دیے, دنیا ماں پیا نو بھی سلام. تے ابا پویں مسیح تے بیٹھا تسمیاں گیڑ لیا ہوے, جے پتر پیڑے کم مندر پھڑیا جائے, لوگ کہندے ویکھیا وڈیا حاجیاں نو, اے دا پتر تے فلانے کیس اندر پھڑیا گیا ہے. نہ میری قوم دے جوانوں, غور فرماؤ جڑی بات میں عرض کرنا چاہنا. جناب یعقوب علیہ السلام روئی جا رہے. اللہ اکبر کبیرہ, پہلے یوسف گم ہویا, پراواں دے نال گئے, پراواں نے جو کاروائیاں کیتیاں کیتیاں, ہن بنیامین بھی چوری دے کیس اندر عزیز مصر نے رکھ لیا ہے. اللہ اللہ اللہ, روئی جا رہے اور کہندے کی نے, انما
اشکو بسی و حزنی اللہ. انما اشکو بسی و حزنی اللہ. اللہ جی میں تیرا یعقوب نبی، اللہ میں تیرا یعقوب پیغمبر، اللہ میں بڑا دکھی ہو گیا، پہلے میرا یوسف گواچ گیا ہے، پراواں نال سیر نو گیا، بکول پراواں دے بگیاڑا کھا لیا، اللہ جی ہن میرا بنیامین چوری دے کیس اندر پڑیا گیا، اے میرے مولا میرا پتر جدا نہیں، اللہ سونیا بڑا وڈا دکھ آن پیا ہے، اے میرے مولا بڑی وڈی پریشانی آن پیے، اللہ میرا ایمان ہے تیرے بغیر کو دکھ ٹالن والا نہیں، اللہ تیری سپریم کورٹ جیسی عدالت نو چھوڑ کے اللہ میں کیڑی عدالت دا کنڈا گھڑکاوا، اللہ میرا ایمان ہے تو دکھ دور کرن والا ہے، اللہ میں تیرے در تے آن ڈگیا ہوں تو ہی میری پریشانیاں دور کر دے، اللہ میرے لالاں دیا جوڑیاں ملا دے. گل سمجھ آ رہی ہے؟ کی دعا پڑھی دسو بھلا. انما دکھاں دا علاج کیے، اللہ دا ذکر کریا کر، اللہ دی نماز پڑھیا کر، نبی پاک تے درود پڑھیا کر، کثرت نال استغفار کریا کر، اللہ تیری پریشانیاں دور کر دے گا. اللہ اللہ اللہ، نبی اپنے دکھڑے دور کرن واسطے کی کر رہے ہیں؟ اللہ پاک دا ذکر کر رہا ہے. انما اشکو بسی و حزنی اللہ. اللہ سونے میں اپنے دکھاں دیاں شکایتاں تیری بارگاہ اندر پیش کرنا، اللہ میرے دکھ دور کر دے، اللہ میری پریشانیاں دور کر دے. اللہ اللہ اللہ، مسلمانوں جدو اللہ پاک دا کنڈا گھڑکایا، مالک کائنات فرما دے نے میں اپنے نبی دیاں دعاواں سن لیاں، میں اپنے نبی دیاں فریاداں سن لیاں. اللہ اکبر کبیرہ. حضرات بات دور نہ چلی جائے، جو عرض کرنا چاہنا، اللہ پاک نو پکار رہے، بولو کنو پکار، دکھ آئے کنو پکار لے، پریشانی آئے کنو پکار لے، دکھا مصیبتاں ویلے کدا کنڈا کھڑکانے، اللہ پاک دا کھڑکانے. پورے یقین نال پکاریا کر، پورے یقین نال اس اللہ پاک نو پکاریا کر. اللہ اللہ اللہ، جناب یعقوب علیہ السلام پکارے، انما اشکو بسی و حزنی اللہ. حضرات ایک ویلا آیا نا، اللہ دے پیوں جناب یعقوب علیہ السلام اتنے پریشان نے، آٹا موگے تھا جو میرے وال خطیب آن گئے، اللہ دی رحمت نال اللہ بہارا لا دے گا سٹیج تے، اللہ تھوڑی محنت قبول فرمائے، مگر تہاڈا دھیان میرے وال رہنا چاہیے. اللہ اکبر کبیرہ، جناب سیدنا یعقوب علیہ الصلوۃ والسلام اللہ ذل جلال کو دعاواں پہ کر دے نے، مالک کائنات دا کنڈا کھڑکا رہے. اللہ اللہ، ایک ویلا آیا نا، آٹا ختم ہو گیا ہے، اپنے بیٹے بلا لے، اپنے پتراں نو بلا لیا، اپنے بیٹے نو بلا کے کہن لگے، او میرے او بیٹے ہو، جاؤ مصر چلے جاؤ، آٹا دانا لے کے آؤ، غلہ لے کے آؤ، تھوڑے جے پیسے دے دیتے نے. اللہ اکبر کبیرہ، کہن لگے پترو تھوڑے تھوڑے پیسے لے جاؤ، جاؤ مصر غلہ لے کے آؤ. اللہ اللہ اللہ، جدو تیسری وار پرا آئے نا، اللہ پاک دا قرآن کہہ رہا ہے، انہوں نے آ کے جناب یعقوب علیہ جناب یوسف علیہ السلام دے سیڑا دے کیڑا پا لیا ہے، اور کہندے کینے، ایوہ العزیز مسنا و اہلنا الضر وجئنا ببضاعت مسجات فاوف لنا الکیل وتصدق علینا. حضرات اللہ پاک دے قرآن تے غور فرماؤ نا، انج کیرا پاک کے بیٹھ گئے، عزیز مصر سامنے بیٹھے نے، جناب یعقوب علیہ السلام سامنے بیٹھے، اج تیجی وار آئے نے مگر پہچان نہیں سکے، عزیز مصر کون ہے؟ اللہ تیریاں اللہ تیرے راز تو ہی جانے، سکا پرا سامنے بیٹھا ہے پہچان نہیں سکے. اللہ اکبر کبیرہ، مگر جناب یوسف علیہ السلام نے پہچان لیا ہے، یہ میرے مصر والے، یہ میرے کنانی بھائی آئے، یہ خوش اٹھن والے آئے، یہ چھڑیاں مارن والے، اے مینوں ویچن والے آئے، تے آ کے کہندے کینے، آ تھوڑے تھوڑے پیسے لے آئے ہاں عزیز مصر جی، کار اندر حالات بڑے تنگ آ گئے. اللہ اللہ اللہ، ساڈی فیملی
بڑی پریشان ہے، ساڈے گھر والے تے بڑا اوکھا ویلا آن پیا ہے۔ اللہ اکبر کبیرہ، مسنا واہلنا الذر وجئنا ببضاعۃ مزجاۃ فاوف لنا الکیل وتصدق علینا۔ قادری صاحب دا آنا اس بات دی دلیل ہے کہ پسروری صاحب ہی آ گئے۔ کیوں بھائی؟ ٹھنڈی ٹھنڈی آواز چلے تو پیچھے بارش بھی آ جاتی ہے نا۔ اے ماشاءاللہ پسروی صاحب بھی آ گئے ہونگے۔ اللہ تہاڈا اے سارا محنت سارا ماحول اللہ قبول فرمائے۔ حضرات پوری توجہ میرے وال فرمانا ذرا، دکھاں دا علاج کی ہے؟ نبی تے پریشانی آئی، نبی تے دکھ آیا، نبی تے دکھڑایا ہے۔ اس مالک دا کنگا کھڑکایا، اس اللہ پاک دا ذکر چھیڑیا ہے۔ اللہ پاک نے حضرات آخری بات آ توجہ نہ سماعت فرماؤ۔ اللہ اللہ اللہ، انج سامنے عزیز مصر دے سامنے پرا بیٹھے نے اور منتا کی کردے نے، مسنا واہلنا الذر وجئنا ببضاعۃ مزجاۃ فاوف لنا الکیل وتصدق علینا ان اللہ یجزی المتصدقین۔ عزیز مصر جی، ساڈی فیملی تے اوکا ویلا آن پیا ہے، بڑی پریشانیاں آن پیاں نے۔ آ تھوڑے تھوڑے پیسے لے کے آئے، توجہ، آ تھوڑے تھوڑے پیسے لے کے آئے، بہتا سارا آٹا چاہیے ہے۔ عزیز مصر جی، جڑا ایلا پیسے آن دا خلا بنے گا او دل گزارا نہیں چلنا، مہربانی کرو جڑا ادا بندا دے دو۔ وتصدق علینا، باقی کچھ صدقہ کر دو۔ اللہ پاک نے تینوں بڑا نواز ہے، اللہ نے بڑا پاگ لائے نے، اللہ پاک نے تینوں بڑا رنگے آئے، مہربانی کر کوئی ساڈے تے صدقہ کر دے۔ اللہ صدقہ کرن والیاں نوں بہترین بدلے عطا کر دے۔ اللہ اکبر کبیرہ، منتا کرن دے واسطے پان دے نے، اپنے گھر دیاں پریشانیاں سنان دے نے، تے بابا دستار کی کہندے نے، ایک رکا دے چھڑیا چٹھی دے چھڑیے۔ اللہ اللہ اللہ، عزیز مصر جی، آ خط ساڈے بابا جان نے بھیجا ہے، آ ساڈے ابا جان دی چٹھی پڑھ لو، تے چٹھی اندر کی لکھیا ہے، توجہ میرے وال، کہ میں فرزند اسحاق نبی دا۔ او دنیا دے دکھی لوگوں پیار نہ سن لو ذرا، ایک دکھی باپ اپنے بیٹے عزیز مصر نو چٹھی پا رہا ہے، کہ میں فرزند اسحاق نبی دا، ہائے جس دی شان اچیری ابراہیم خلیل ربانا، او جد مبارک میری، تے پڑھ بسم اللہ، اس تو پیچھے میں لکھا سلام تسانو، اے بادشاہ ملک مصر دے، تیرا یاد نہیں نام آسانو، تے کہنا کی جاندے نے، اللہ اللہ اللہ۔ حضرات جو فراؤ، پہلا یوسف میرا دل بر جانی، تے اکھیاں دی روشنائی، او کھیڈن گیا نہیں واپس آیا، تے سانو خبر نہ کائی۔ اللہ اللہ اللہ، تے سنے جنگلاں وچ بگیاڑا کھادا، عزیز مصر دی اکھاں دی ٹک ٹکی خاطر لگی ہے پڑی جا رہے، کہ جنگلاں وچ بگیاڑا کھادا میرا دل دا جانی،
تے کرتا اس دا خون دا پریا ایک میرے کول نشانی اللہ والا تے کہنا کی جاندے خادہ مضمون کیے جو کچھ اس دے اے بورے وچوں اے نکلیا مال تو ساڈا اے کم بنیامین نہیں کیتا ہے یقین اساڈا اللہ اکبر کبیرہ نظران دی ٹکٹ ہی خاتے لگی ہوئی ہے اللہ اکبر کبیرہ بڑیاں سوچا اندر گموں کے پڑی جا رہے اللہ پاک دا قرآن کہنا ہے میرے پاک نبی میرے پیارے نبی یوسف علیہ الصلوۃ والسلام نے جدو اے پراواں دیاں گلاں سنیاں اے دکھے دکھڑے سنے نا اللہ اکبر کبیرہ جناب یوسف علیہ السلام بول اٹھے ہن ذرا تار سننا قال هل علمتم ما فعلتم بیوسف او خلا منگن والے ہو او فریادہ کرن والے ہو دکھڑے سنان والے ہو سچی سچی دسو کچھ یاد بھی ہے جے پرا یوسف نال کی سلوک کیتا ہے او کچھ یاد جے پرا یوسف نال کی سلوک کر بیٹھے جدو یار پتا نہیں سی یوسف سنیا تے کمب گئے پریشان ہو گئے او تے کنان دی گل اسا کھوج سٹیا قافلے والے کڑیا اسا بیچیا او لے گئے کدھر لے گئے کوئی پتا نہیں او تے پرانی گل کنان دی گل اے مصر دا بادشاہ اے ایلو ساڈے گھر دیاں گلاں دا کیویں پتا چل گیا اللہ اکبر کبیرہ پریشان ہو گئے سوچی پہ گئے جناب یوسف علیہ الصلوۃ والسلام نے فرمایا حل علمتم ما فعلتم بیوسف و اخی اذ انتم جاہلون جدو پتا نہیں سی کی شروع کیتا ہے پرا نال ہن آپس چم گئی گل لگ پے بھی انہوں کن دسیا ہے ساڈے باپ نو پتا نہیں اسا کی شروع کیتا اسا کھوج سٹیا اسا ماریا کٹیا اسا ویچیا انہوں کیویں پتا چل گیا ہوں جناب گلا کر دے کے کہنا جناب دی آواز ابو نال ملتی ہے دوسرے نے حوصلہ کر کے نظر اٹھائی کہنا یار رب نہ بلاوے اے تے بچھڑیا پرا یوسف ہی لگتا ہے پیشانی تے نظر مارو ابو جان نال مل دیئے لگدا ہے ساڈا بچھڑیا ویر یوسف ہی ہے اللہ واللہ اللہ کہندے سوال کیوں نہ کر لیے پوچھ کیوں نہ لیے ہن سارے سوال کردے نے اللہ پاک دا قران نقشہ کھچدا ہے قالو انک انت یوسف او وڈیاں سخاوتاں والیا وڈیاں بادشاہیاں والیا سچی سچی دس کتے ساڈا بچھڑیا ویر یوسف تو تے نہیں ہے آواز آئی سونے دس دس دے میں کون قال انا یوسف وہذا اخی ہاں میں تہاڈے مغالطیاں دی مارا کھان والا میں تہاڈے پلیکیاں دی مار کھان والا یوسف ہاں آ میرا ٹوپا چور نہیں اے میرا ماں جایا ویر اے او تے بہانہ بنایا سی اپنے ویر نوں اپنے کول رکھن دیا بہانہ بنایا سی اللہ واللہ اللہ تے نال کی کہندے فخر وچ نہیں آئے تڑیاں نہیں لائیاں روب نہیں پایا پریشان نہیں کیتا بلکہ کہندے کی نے قد من اللہ علینا اے میرا کمال نہیں میرے اللہ دا احسان ہے اے اللہ پاک دا کرم ہے جس اللہ پاک نے منڈیا چ وک دے یوسف نو عزیز مصر بنا چڑیا ہے وہ جو چاہے تو قطروں سے سمندر کر دے وہ جو چاہے تو قطروں کو سمندر کر دے اور وہ جو چاہے تو یتیموں کو پیغمبر کر دے کسی کو تاج سلطانی کسی کو بھیک در در دے میرے اللہ تیری مرضی جدھر چاہے ادھر کر دے تے پرا شرمندہ ہو کے کی کہندے لقد آسرک اللہ علینا او سونے ویر یوسف اللہ دی قسمیں
ਜਿਵੇਂ ਅਸਾਂ ਤੈਨੂੰ ਮਿਟਾਉਣਾ ਚਾਹਿਆ ਦਵਾਉਣਾ ਚਾਹਿਆ ਹੈ, ਅੱਲਾ ਪਾਕ ਨੇ ਤੈਨੂੰ ਓਨੀਆਂ ਅਸਮਤਾਂ ਦੇ ਤਾਜ ਅਤਾ ਫਰਮਾਏ, ਅੱਲਾ ਪਾਕ ਨੇ ਤੈਨੂੰ ਓਨੀਆਂ ਜ਼ਿਆਦਾ ਤਰੱਕੀਆਂ ਅਤਾ ਕੀਤੀਆਂ, ਅੱਲਾ ਪਾਕ ਨੇ ਤੈਨੂੰ ਸਾਡੇ ਸਾਰਿਆਂ ਨਾਲੋਂ ਉੱਚੀਆਂ ਘਰ ਛੱਡਿਆ ਹੈ। ਹਜ਼ਰਾਤ ਮੈਂ ਅਰਜ਼ ਕਰਨਾ ਚਾਹੁੰਦਾ, ਪਰੇਸ਼ਾਨੀਆਂ ਦਾ ਇਲਾਜ ਕੀ ਹੈ, ਦੁੱਖਾਂ ਦਾ ਇਲਾਜ ਕੀ ਹੈ, ਜੋ ਨਬੀਆਂ ਇਲਾਜ ਕੀਤਾ ਹੈ, ਅੱਲਾ ਦੇ ਨਬੀ ਯਾਕੂਬ ਅਲੈਹਿਸ ਸਲਾਮ 'ਤੇ ਪਰੇਸ਼ਾਨੀ ਆਈ, ਅੱਲਾ ਪਾਕ ਦਾ ਜ਼ਿਕਰ ਛੇੜਿਆ ਹੈ। ਇੰਨਮਾ ਅਸ਼ਕੂ ਬਸੀ ਵਾਹੁਸਨੀ ਇਲੱਲਾਹ, ਪਰੇਸ਼ਾਨੀ ਆਏ ਅੱਲਾ ਦਾ ਜ਼ਿਕਰ ਕਰੋ, ਅੱਲਾ ਦੀ ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹੋ, ਨਬੀ ਪਾਕ ਤੇ ਦਰੂਦੇ ਪਾਕ ਪੜ੍ਹੋ, ਕਸਰਤ ਨਾਲ ਇਸਤਿਗਫਾਰ ਕਰੋ, ਕਸਰਤ ਨਾਲ ਇਸਤਿਗਫਾਰ ਕਰੋ। ਮਹਬੂਬ ਪੈਗੰਬਰ ਅਲੈਹਿਸ ਸਲਾਮ ਨੇ ਫਰਮਾਇਆ, ਮਨ ਲਜ਼ਿਮ ਅਲ ਇਸਤਿਗਫਾਰ, ਜੋ ਸ਼ਖਸ ਇਸਤਿਗਫਾਰ ਨੂੰ ਲਾਜ਼ਮ ਪਕੜੇਗਾ, ਕਸਰਤ ਨਾਲ ਅੱਲਾ ਕੋਲੋਂ ਇਸਤਿਗਫਾਰ ਕਰੇਗਾ, ਅੱਲਾ ਜ਼ੁਲ ਜਲਾਲ ਬੜੀਆਂ ਬੜੀਆਂ ਪਰੇਸ਼ਾਨੀਆਂ ਚੋਂ, ਬੜੇ ਬੜੇ ਦੁੱਖਾਂ ਚੋਂ, ਬੜੀਆਂ ਬੜੀਆਂ ਮੁਸੀਬਤਾਂ ਚੋਂ ਨਿਕਲਣ ਦੇ ਰਾਸਤੇ ਬਣਾ ਦੇਗਾ। ਅੱਲਾ ਪਾਕ ਮੇਰਾ ਤੁਹਾਡਾ ਮਿਲ ਬੈਠਣਾ ਕਬੂਲ ਫਰਮਾਏ। ਚੂੰਕਿ ਸ਼ੇਰ ਇਸਲਾਮ ਹਜ਼ਰਤ ਮੌਲਾਨਾ ਹਾਫਿਜ਼ ਮੁਹੰਮਦ ਯੂਸਫ ਕਸੂਰੀ ਸਾਹਿਬ ਤਸ਼ਰੀਫ ਫਰਮਾ, ਔਰ ਮੇਰੇ ਦੂਸਰੇ ਪਾਸੇ ਮੌਲਾਨਾ ਮੁਹੰਮਦ ਮਨਸ਼ਾ ਮੁਹੰਮਦੀ ਸਾਹਿਬ ਕਾਰੀ ਸਿਬਗਤੁੱਲਾ ਹਸਨ ਸਾਹਿਬ ਤਸ਼ਰੀਫ ਫਰਮਾ। ਅੱਲਾ ਮੇਰੇ ਉਲਮਾ ਦਾ ਆਉਣਾ ਬੈਠਣਾ ਸੁਣਨਾ ਸੁਣਾਉਣਾ ਕਬੂਲ ਫਰਮਾਏ, ਔਰ ਹਾਜੀ ਗੁਲਾਮ ਰਸੂਲ ਸਾਹਿਬ, ਹਾਜੀ ਇਕਬਾਲ ਸਾਹਿਬ, ਕਾਰੀ ਤੁਹਾਡੇ ਖਤੀਬ ਮੁਹਤਰਮ ਅਸਮਤੁੱਲਾ ਸਾਹਿਬ, ਅੱਲਾ ਇਹਨਾਂ ਦੀਆਂ ਮਿਹਨਤਾਂ ਨੂੰ ਕਬੂਲ ਫਰਮਾਏ। ਫਕੀਰਾਨ ਆਏ ਸਦਾ ਕਰ ਚਲੇ, ਮੀਆਂ ਖੁਸ਼ ਰਹੋ ਹਮ ਮੁਸਾਫਿਰ ਹੈ, ਦੁਆ ਕਰ ਚਲੇ। ਵਾਹਿਰ ਦਾਵਾ ਅਨਿਲ ਹਮਦੁਲਿਲਾਹ ਰੱਬਿਲ ਆਲਮੀਨ।